اللہ پاک نے زمین دے جس ٹکڑے نو اے اعزاز عطا فرمایا وہ زمین دا ٹکڑا بیت المقدس ہے، وہ مسجد اقصی ہے جتھے تمام انبیاء نے میرے محبوب علیہ السلام دی امامت اندر نماز ادا فرمائیے۔ آئیے ذرا اللہ ذوالجلال والاکرام دے قرآن تے غور کیجئے۔ اللہ ذوالجلال فرماندے نے یا میرے محبوب پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ ذوالجلال فرماندے نے پاک او ذات جس ذات نے اپنے بندے محمد صلی اللہ علیہ وسلم نو مسجد حرام تو لے کے مسجد اقصی تک دی سیر کروائیے۔ آپ علیہ السلام دا مسجد حرام تو لے کے مسجد اقصی تک دا سفر کرنا انہوں اسراء کیا جاندا ہے، اور مسجد اقصی تو لے کے 7 آسماناں دی سیر کرنا انہوں معراج کیا جاندا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جدو میں مسجد اقصی اندر پہنچیا میرے پاک پیغمبر علیہ السلام دی موجودگی اندر 1,24,000 انبیاء علیہم السلام مسجد اقصی اندر تشریف فرمانے۔ حضرت آدم علیہ السلام تو لے کے سیدنا نوح علیہ السلام تک، حضرت نوح پیغمبر تو لے کے حضرت ابراہیم علیہ السلام تک، حضرت ابراہیم علیہ السلام تو لے کے سیدنا موسیٰ پیغمبر تک، اور پھر سیدنا موسیٰ پیغمبر تو لے کے میرے پاک پیغمبر علیہ السلام تک تمام انبیاء موجود نے۔ نماز دا وقت ہے، سیدنا آدم پیغمبر سوچ دے ہونگے ارے امامت دا شرف منو عطا کیتا جائے گا۔ سیدنا ابراہیم سوچ دے ہونگے کیونکہ میں خلیل الرحمن منو امامت دا اعزاز حاصل ہوئے گا۔ سیدنا موسیٰ پیغمبر بھی سوچ دے ہونگے ارے امامت دا شرف منو عطا کیتا جائے گا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی موجودگی اندر اللہ پاک نے کس نو امامت دا حق عطا نہیں فرمایا۔ جاک ساچ پہنچے میرے آقا پیارے، کھڑے سن نبی انتظاریت سارے، جا جبریل نبیاں نو اعلان کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو امامت دا حق ادا فرمایا گیا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے فحانت الصلاۃ فاممتہم، انبیاء دی موجودگی اندر جدو نماز دا وقت ہویا اللہ پاک نے منو امامت دا شرف عطا فرمایا۔ حضرات بیت المقدس اور مسجد اقصی او پاک سرزمین ہے جس سرزمین تے اللہ ذوالجلال والاکرام دا بیت المقدس ارض فلسطین اور ارض شام او اللہ ذوالجلال دی پاک سرزمین ہے جس سرزمین تے اللہ دا دوسرا گھر تعمیر کیتا گیا۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن میں پاک پیغمبر علیہ السلام دے کولو سوال کیتا، اے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام جی منو ایتے دسو اللہ ذوالجلال دی سرزمین تے سب تو پہلا کیڑا اللہ دا گھر تعمیر کیتا گیا؟ فرمایا ایو مسجد وضع فی الارض اول، سب تو پہلے کیڑی مسجد نو تعمیر کیتا گیا؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے ابو ذر سب تو پہلے مسجد حرام نو تعمیر کیتا گیا، کعبۃ اللہ نو تعمیر کیتا گیا۔ ثم ایون، آقا سونیا دوسرے نمبر تے کیڑی مسجد نو تعمیر کیتا گیا؟ نبی پاک علیہ
علیہ السلام فرماندے نے المسجد الاقصی، اے ابو ذر دوسرے نمبر تے مسجد اقصی دی تعمیر کیتی گئی ہے۔ حضرت ابو ذر فرماندے نے آقا سونیا انہاں دوواں دی تعمیر اندر کنے عرصے دا فاصلہ ہے؟ فرمایا 40 سنہ، اے ابو ذر انہاں دے درمیان 40 سال دا فرق ہے۔ مسجد حرام تو 40 سال تو بعد اللہ ذوالجلال دی زمین تے مسجد اقصی نو تعمیر کیتا گیا۔ حضرات بیت المقدس او پاک سرزمین ہے، مسجد اقصی او عظیم مسجد ہے جتھے بندہ ایک مرتبہ نماز ادا کرے اللہ زندگی بھر دے سارے گناہ معاف فرما دیندے نے۔ حدیث سنن ابن ماجہ اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سیدنا سلیمان علیہ السلام دی دعا دا تذکرہ فرمایا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جدوں حضرت سلیمان علیہ السلام نے مسجد اقصی دی تعمیر فرمائی ہے، مسجد اقصی دی تعمیر دے مکمل ہون تو بعد سیدنا سلیمان علیہ السلام نے 3 دعاواں اللہ پاک کولوں کیتیاں نے۔ پہلے نمبر تے دعا کردے نے عرشاں والیا ربا جڑا میں فیصلہ کراں آسمان دے فیصلیاں دے مطابق ہووے، اللہ مینوں زمین تے ایسی حکمرانی عطا فرما، ایسی سلطنت عطا فرما میرے تو بعد کائنات اندر کسے بندے نو ایسی حکمرانی نہ ملے۔ اور تیسرے نمبر تے سیدنا سلیمان علیہ السلام دعا کردے نے عرشاں والیا ربا اے تیرا گھر مسجد اقصی میں تعمیر کر دیتا ہے، تیرے بندیاں دے وچوں جڑا بندہ خالص نیت دے نال نماز پڑھن دی نیت نال تیرے گھر آ کے نماز ادا کرے، جدوں نماز ادا کر کے واپس جائے انہوں گناہاں تو انج پاک کر دیں جویں اج ماں دے پیڑ تو جنم لے کے آیا ہے۔ فرمایا الا خرج من ذنوبہ کیوم ولدتہ امہ۔ حضرت سلیمان پیغمبر علیہ السلام نے دعا کی تھی عرشاں والیا ربا جڑا بندہ مسجد اقصی اندر نماز ادا کرے انہوں اینجی گناہاں تو پاک کر دے جویں اج ماں دے بطن چو پیدا کیتا گیا ہے۔ اور نبی پاک علیہ السلام فرماندے نے حضرت سلیمان علیہ السلام دیاں پہلیاں 2 دعاواں دا تذکرہ اللہ ذوالجلال نے قرآن اندر بیان فرمایا۔ اور نبی پاک فرماندے نے مینوں امید ہے تیسری دعا بھی اللہ پاک نے قبول کر لی ہوئے گی۔ آئیے حضرات گرامی قدر عظیم جگہ ارض فلسطین ہے، بابرکت جگہ ارض شام ہے، اور کائنات اندر اللہ ذوالجلال والاکرام دی زمین تے بڑا ہی مقدس گھر بیت المقدس مسجد اقصی ہے۔ او عظیم اللہ دا گھر بیت المقدس ہے جتھے دجال داخل نہیں ہو سکے گا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام نے صحابہ دی موجودگی اندر دجال دا تذکرہ فرمایا، اور نبی پاک نے فرمایا اے میرے صحابہ میں تنوں دجال دے فتنے تو ڈرا رہا، اور میرے تو پہلے جننے انبیاء تشریف لے کے آئے ہر نبی نے اپنی امت نو دجال دے فتنے تو ڈرایا ہے۔ اور نبی پاک فرماندے نے اے میرے صحابہ میں تنوں دجال دی ایک نشانی دس دینا، تعلمون انہو اعورو، اے میرے صحابہ جان لو دجال کانا ہوئے گا، آسمان والا رب کانا نہیں، زمین تے آن والا دجال کانا ہوئے گا۔ اور دجال بے ایمان زمین دے اوپر ہر جگہ جا سکتا ہے لیکن 4 مقام تے نہیں جا سکے گا۔ پہلے نمبر تے مسجد اقصی، اور پھر مسجد حرام اندر، مدینہ منورہ اندر، کوہ طور، اے 4 مقام تے دجال نہیں جا سکے گا۔ اس تو علاوہ ہر جگہ تے دجال نو جان دیاں اجازت نے۔ حضرات میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیت المقدس اور مسجد اقصی دی عظمت اور فضیلت نو بیان فرمایا، اور مسلماناں دا حق ہے وے مسجد اقصی دا تحفظ کیتا جائے، مسجد اقصی دا دفاع کیتا